سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے بارے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر میری بیٹی بھی چوری کر دی میں اپنی بیٹی دا ہاتھ کاٹ دیتا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی آپ علیہ الصلوۃ والسلام دی بیٹی دا مقام کتنا, شان کتنا, مقام کتنا ہے. آگے آ جاؤ نا, میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نال کتنا پیار ہے. جدو آقا علیہ الصلوۃ والسلام دے کر سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جایا کر دیاں نے. حدیث پاک اندر موجود سیال کوٹیو میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی نو استقبال واسطے اٹھ پیندے نے, اٹھ کے آگے بڑھ دے نے, اپنی بیٹی دا ہاتھ پکڑ لیندے نے, اپنی بیٹی دا بوسا لیندے نے کہ میرے نبی صلی اللہ علیہ وسلم اپنی جگہ اپنی بیٹی نو بٹھاندے نے, دوسری جگہ خود بیٹھ دے نے. اتنا پیار میرے پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی نال فرمایا. اور جدو آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہ دے گھر جاندے نے, سیدہ فاطمہ بھی اپنے بابا دا استقبال کردیاں نے, اپنے بابا نو اچھی جگہ تے بٹھاندیاں نے, خدمتاں کردیاں نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدہ فاطمہ نو بیٹی دے روپ اندر دیکھیا جائے تے نمایاں نظر آندیاں نے. اور میری او بہنوں اگر اپنے ماپیاں دے گھر اندر جے تے تواڈے ماں باپ تواڈے واسطے جنت وی نے تے جہنم وی نے, خدمت کر لو گے تے جنت کما لو گے, اگر نافرمانی کرو گے تے جہنم مل جائے گی. بلکہ میرے دوستو اے واقعہ اے پسرور شہر دا واقعہ اے پسرور دے اندر مینوں یاد ہے ایک اماں نے مینوں فون کیتا تقریر کر رہے ہاں میں 4-5 دن پہلے میری تقریر سننے والی اماں روئی جا رہی ہے, روئی جا رہی ہے. میں کہ اماں جان گل کے آئے روندیاں روندیاں اماں فرماندی ہے بیٹا ربانی میں تیریاں تقریراں سنیاں مینوں نمبر تہاڈا سامنے آیا تے میں فون کیتا ہے. میرے 2 بیٹے سعودیہ دے اندر محنت مزدوری واسطے میرے سر دا تاج فوت ہو گیا ہے, ایک بیٹی دا نکاح ہویا ہے تے دوجی بیٹی میرے گھر دے اندر ہے. بیٹا میری تے عزت رول گئی ہے, میری بیٹی نے مینوں دسن تو بغیر کوٹ میرج کر لئی ہے. میری بیٹی نے ایسے مرد نال نکاح کیتا ہے جن دی پہلی بھی بیوی موجود ہے, جن دی بیٹی میری بیٹی دی ہم عمر ہے. انہیں تے میری عزت نو رول کے رکھ دیتا ہے. اور میری بہنوں اپنے ماں باپ دی عزت دا خیال رکھیا کرو, اپنے ماں باپ دی عزت نو تاکدار نہ کرے آجے, اپنے ماں باپ دی عزت نو مجروح نہ کرے آجے. سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دی حیات طیبہ پڑھ کے دیکھ لو, اے جنتی عورتاں دی سردار ہے. اللہ اکبر کبیرہ, کتنی عظمت ہے, کتنا مقام ہے. جدو آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت علی نال نکاح فرما دیتا ہے, جناب علی مالی طور تے کمزور نے, میرے آقا علیہ السلام نے اپنی بیٹی فاطمہ نو نصیحت فرمائی ہے میری بیٹی فاطمہ اے علی جڑا ایسی عظمت والا ہے, اے علی شیر خدا, اے میری بیٹی فاطمہ مطالبے نہ کری, علی نو تنگ نہیں کرنا, علی کول دنیا دی دولت نہیں ایمان دی دولت بہت زیادہ ہے. میں قربان جاواں بیوی دے روپ اندر سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دیکھ لو, حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ خود فرماندے نے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ نے کدی بھی مینوں غربت دا تانا نہیں دیتا. سیدہ فاطمہ میرے گھر دے اندر چکی پیس پیس کے اماں جان دے ہتھاں تے چھالے پڑ جاندے نے. اور میرے ویرا اے تے سید زادی ہے, جنتی عورتاں دی سردار تے گھر دا کم آپ کر رہیاں نے, جھاڑو پونجا آپ کر رہیاں نے. حضرت علی رضی اللہ تعالیٰ فرماندے نے جدو میں باہروں کر آنا وا سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے شور علی شیر خدا نو خود بیٹھاندیاں نے, پانی پلاندیاں نے, کھانا کھلاندیاں نے, خدمتاں کر رہیاں نے. حضرت علی رضی اللہ تعالیٰ فرماندے نے مینوں سیدہ فاطمہ نے کدی بھی پریشان نہیں کیتا, بلکہ انہاں کم کر کر کے سیدہ فاطمہ دے ہاتھ زخمی ہو جاندے نے. ایک دفعہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم کو غلام آئے, لونڈیاں آئیاں تے خادم آئے نے, تے حضرت علی فرماندے نے اے میری آلیہ تو اپنے بابا جان دے کول چلی جا, تواڈے بابا جان کولو خادماں آئیاں نے, غلام آئے نے, کوئی غلام تانوں مل جائے, تسی گھر دا کم کاج کر کر کے تھک جاندیاں ہو,
اما جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ آئیاں نے آقا علیہ الصلوۃ والسلام گھر اندر موجود نہیں سی. اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا نو پیغام دے دیتا ہے میں اس وجہ تو آئی ہاں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے بابا مینوں بھی کوئی خادمہ دے دے, مینوں بھی کوئی لونڈی دے دے تاکہ میرے گھر دا کم کاج کرے. آقا علیہ السلام رات نو واپس آئے. اما جی عائشہ رضی اللہ تعالیٰ نے پیغام دیتا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم گھر اندر آرام نہیں کیتا, اسی طرح ہی اپنی بیٹی فاطمہ دے گھر آ جاندے نے. گھر آئے نے تے اجازتاں لئیاں نے. حضرت علی بھی گھر اندر موجود ہے, سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ بھی موجود نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت علی فرماندے نے آقا علیہ السلام ساڈے دوواں دے درمیان اندر بہ جاندے نے. ایک پاسے سیدنا علی, دوسرے پاسے سیدنا فاطمہ, تے درمیان اندر امام الانبیاء. اور کتنا پیارا گلدستہ ہوئے گا سیال کوٹیا. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. آقا علیہ الصلوۃ والسلام درمیان اندر بہ جاندے نے. اما جان سیدنا علی فرماندے نے اسی نبی پاک دی ٹھنڈک نو محسوس کر رہے ہاں, پیغمبر کائنات دی ٹھنڈک نو. تے آقا فرماندے نے میری بیٹی فاطمہ میرے گھر آئی سا تے میں موجود نہیں سا. بابا جی مینوں بھی کوئی خادمہ مل جائے, مینوں بھی کوئی لونڈی مل جائے تے تاکہ وہ میرے نال کم کاج کرے. تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میری بیٹی فاطمہ کیا میں تینوں خادمہ تے لونڈی تو بڑھ کے کوئی وظیفہ نہ دساں جیڑا اس تو بڑھ کے ہوئے, عظمت والا ہوئے, شان تے مقام والا ہوئے. اما جان فرماندیاں نے جی جی سونیا. آقا فرماندے نے میری بیٹی فاطمہ جدو سارا دن کم کاج کر کے تھکی آ رہی ہوئے, رات نو اپنے بستر تے آئے 33 مرتبہ سبحان اللہ پڑھ لیا کر, 33 مرتبہ الحمدللہ پڑھ لیا کر, 34 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کر. 100 تسبیح کر کے سو جائیں. میں محمد صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں رب سارے دن دیاں تھکاوٹاں بھی دور کر دے گا. عرش تے رب راضی بھی ہو جائے گا, عرش تے رب راضی بھی ہو جائے گا.